الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله. عزیزم و محترم حاضرین و اہل اسلام، عشاقان مصطفیٰ صلی اللہ علیہ، محبان صحابہ، اہل بیت، دین اسلام دے اندر اور اہل اسلام دے دلاں دے اندر نسبتاں نوں بڑی اہمیت دتی جاندی ہے۔ دین وچ وی اور دیندار لوگاں دے دلاں وچ وی نسبتاں دی بڑی اہمیت ہے۔ تو انہاں نسبتاں دے حوالے نال میں آپ دی خدمت وچ گزارش کراں گا۔ کہ جو اسی مدینے شریف دے خاک دے ذرات نال وی محبت رکھنے آں، وجہ کیا ہے؟ رسول اللہ نے ارشاد فرمایا، جو آدمی مدینہ شریف وچ مر سکدا ہووے، او مدینے شریف وچ مرے۔ جنوں ایسا موقع مل جائے کہ او مدینے شریف وچ فوت ہو سکے، تو او مدینے شریف دے اندر فوت ہو جائے۔ جو مدینے شریف وچ فوت ہووے گا، اون رسول اللہ دے ہمسائے وچ جنت ملے گی۔ تو احباب، اصل مسئلہ جو بنیادی طور تے سمجھنے آلا ہے، او ہے دین مصطفیٰ دے اندر، اللہ تعالیٰ دے دین دے اندر اس چیز دی کیا اہمیت ہے کہ اپنی وقعت کسے شے دی نہ ہووے، لیکن نسبت اس نوں باوقار کر دیوے۔ ایہدے تے گل کر کہ آپ بے مایہ اور بے وقعت آدمی ہووے، بے وقعت چیز ہووے، لیکن نسبت اس نوں باوقار کر دیوے، کیا ایسا ہے؟ اے جیہڑا اسی اللہ والیاں نال اپنی نسبت قائم کرنے آں، اولیاء اللہ دے بیعت ہونے آں، انہاں نال اپنی نسبت قائم کرنے آں، تو ایہہ کیا ہے؟ کیا اس دی کوئی اہمیت وی ہے یا کہ نہیں ہے؟ ایہدے اتے چند گزارشات پیش کرن دی سعادت حاصل کراں گا۔ دوستو اور عزیزو، بنو اسرائیل اللہ تعالیٰ دی اپنے دور وچ بڑی پسندیدہ قوم سی، بنو اسرائیل۔ اور بنو اسرائیل دا وجہ تسمیہ کیا ہے؟ اسرائیل حضرت یعقوب علیہ السلام دا عبرانی زبان وچ اسم گرامی سی۔ عربی وچ یعقوب اور عبرانی وچ اسرائیل۔ تو انہاں دے 12 بیٹے سن، جنہاں دی اولاد چلی ہے۔ انہاں 12 بیٹیاں دی اولاد اور قبائل نوں اور خانداناں نوں بنی اسرائیل دے نام نال یاد کیتا جاندا۔ کسے قبیلے دے اندر اتنے انبیاء نہیں گزرے جتنے بنی اسرائیل وچ انبیاء گزرے۔ تو اللہ تعالیٰ نوں ایہہ قوم بڑی پسند سی، کیونکہ ایہہ اوہدے نبیاں دی قوم سی۔ ایہہ بڑی عجوبہ روزگار قوم سی۔ اللہ تعالیٰ انہاں نوں ارشاد فرمایا، وَأَنزَلْنَا عَلَيْكُمُ الْمَنَّ وَالسَّلْوَىٰ، کہ میں تہانوں من و سلویٰ دتا ہے، کھاؤ اور پیو۔ ایہہ آہندے سن کہ اے نبی دعا کرو، أَنزِلْ عَلَيْنَا مَائِدَةً مِنَ السَّمَاءِ، ساڈے واسطے پکیا پکا آوے تو آ جاندا سی۔ فیر ایہہ کہندے سن کہ اسی ہن ایہہ کھا کھا کے اکتا گئے ہاں، اپنے رب اگے دعا کرو، يخرج لنا مما تنبت الأرض من بقلها، کہ اسی ہن پیاز کھانا چاہنے ہاں، تھوم کھانا چاہنے ہاں، تھوم۔ اسی مسر، مونگی دالاں کھانا چاہنے آں، ہن اسی گوشت توں اکتا گئے آں۔ تو اللہ ناراض نہیں سی ہوندا، اللہ فرماندا سی، اهبطوا مصرا فإن لكم ما سألتم۔ جاؤ مصر چلے جاؤ، جو تسی سوال کیتا ہے مل جائے گا۔ انہاں آکھیا پکیا پکایا تو اوہ ملیا، انہاں آکھیا اسی ترکاری کھانی ہے تو اوہ ملیا۔ متوجہ ہو حضرات؟ اچھا، تو عرض ہے کہ جدوں اللہ دتا ہے، خالق نے عطا کیتا ہے، تو انہیں گوشت اور حلوہ دتا ہے، بندیاں ترکاری منگی ہے۔ سو احقر ایہہ سمجھدا ہے بئی اگر اسی کسے نوں اللہ دی سنت تے عمل کر کے کھانا کھوائیے اور طاقت ہووے تو اس طرح دا کھانا دیا کرو، یعنی مٹھا وی دیا کرو، گوشت وی دیا کرو۔ لیکن ایہدے نال طاقت تے فیر ہونی شرط ہے۔ اے عزیز من، ایہہ قوم اللہ نوں بڑی پسند سی۔ نخرے تے انہاں دے انج دے سن۔ جدوں اللہ فرمایا کہ ہن جہاد واسطے نکلو، تو ایہہ چپ کر کے بہہ رہے تے کی آہندے نیں؟ اذهب أنت وربك فقاتلا إنا هاهنا قاعدون۔ جاؤ توں تے تہاڈا رب لڑو، ساڈے کولوں لڑیندا نہیں۔ ویسے ایہہ اک ہے وی اصول، جیہڑے باہلا کھان دے شوقین ہون، اوہ ایڈے لڑائی واسطے ویلے کم نہیں آؤندے ہوندے۔ تہاڈا کی خیال ہے؟ کیوں بھائی؟ ایہہ جیہڑے باہلے کھانیاں دے شوقین بندے ہوندے نیں نا، اوہ اوکھے ویلے نہیں کھلوندے۔ اوہ سیاسی بندے نہیں اسی۔ لیکن فیر جیہڑا بندہ ویہندا پیا ہووے، تبصرہ تے کر ہی لیندا ہے، آہ ودھیا تے آہ نہیں ودھیا۔ تو مینوں تے فیر ایہہ یاد آیا سی اس ویلے، جس ویلے پہلی فجر وی نہیں نا نکلی عمران خان ہوراں کول، تے مینوں ایہہ یاد آیا سی کہ یہ عشق نہیں آساں، مت سہل اسے جانو۔ حیلے نال دعا منگیا جے، میں تہانوں فتح دے دیاں گا۔ بنی اسرائیل اوہ صندوق لے کے ٹردے آ، جتھے لڑن جان، صندوق اگے رکھدے آ، آپ پچھے ہوندے آ۔ اللہ قرآن وچ فرماندے نیں، إن آية ملكه أن يأتيكم التابوت فيه سكينة من ربكم وبقية مما ترك آل موسى وهارون۔ اس صندوق وچ ہے سی کی؟ ایہہ رمز والی گل سی جتھے تہانوں لیانا سی۔ فيه سكينة من ربكم۔ ہائے ہائے، اللہ فرماندا ہے، اوہدے وچ سکون سی رب دی طرفوں، سکینہ سی، سکون سی۔ فيه سكينة من ربكم وبقية مما ترك آل موسى۔ اوہدے اندر حضرت موسیٰ علیہ السلام دا عصا مبارک سی، جیہڑا تبرک دے طور تے حضرت موسیٰ علیہ السلام کول رکھدے آ نا، اژدہا بن جاندا سی۔ اوہ عصا سی۔ اور حضرت ہارون دے کپڑے سن، انہاں دے قدماں دے جوڑے ہائے۔ جانے من، سمجھ آئی کہ نہ آئی؟ ترك آل موسى وهارون، حضرت موسیٰ تے ہارون علیہ السلام دا ترکہ سی، جوڑے کپڑیاں دے، جوڑے ایہہ پان والے جتی، کپڑے مبارک، عصا مبارک، انج دیاں چیزاں اس صندوق دے اندر سن۔ صندوق وچ سن۔ تابوت کی کہندے ہو؟ تابوت دا کی معنی ہے؟ صندوق۔ بولو نا، تابوت دا کی معنی ہے؟ صندوق۔ تابوت عربی چ کہندے نیں صندوق نوں۔ جدوں اسی بندہ فوت ہو جائے تے اوہنوں جیندے وچ بند کر کے تے دفن کردے نیں، اوہنوں وی صندوق ہی سدنے آں نا، تابوت۔ تابوت یا صندوق ہی سدنے آں نا۔ اچھا، ہن میں تے ایڈا گہری سوچ دا بندہ نہیں، سادہ جیہا آدمی ہاں، لیکن سوچ وچ گل آندی ہے کہ اگر کسے صندوق وچ اللہ والیاں دیاں جتیاں تے کپڑے پئے ہون، اوہدے کول سکون ہوندا ہے، تے جس صندوق وچ اللہ والا آپ لیٹیا ہووے، اوتھے بہن نال سکون نہ ملے گا؟ اللہ اکبر، اللہ اکبر۔ ارے بھائی، آپ نوں سمجھ آئی کہ نہ آئی جی؟ یعنی ایہہ جیہڑا اسی اللہ والیاں دے مزار دے کول بہنے آں نا، تو اللہ فرماندے نیں، فیہ سکینۃ من ربکم۔ اچھا، ایک اور بڑی قابل غور بات ہے، جو صاحب عقل لوگ نیں، اوہ ایہدے تے غور کرن کہ سکون کسے ٹھوس شے دا ناں ہے؟ مطلب، سکون کسے ٹھوس شے دا ناں ہے یا کیفیت دا ناں ہے؟ تو سکون کسے ٹھوس وجود دا ناں نہیں، سکون کیفیت ہے۔ ایہہ بندے تے اودوں طاری ہوندی ہے جدوں 16 آنے مطمئن ہووے۔ نہیں گل دی سمجھ؟ جدوں بندہ 16 آنے سر توں لے کے پیراں تائیں مطمئن ہو جائے، اودوں اوہنوں سکون آوندا ہے۔ بے چین ہووے، کوئی مسئلہ ہووے تے اوہنوں سکون نہیں آوندا۔ روٹی بے شک چنگی پیا کھاندا ہووے، بے چین۔ بڑی ودھیا جگہ تے پھردا پیا ہووے، اندر اوہ نہ ہووے جنہوں سکون سددے نیں، تے اوہنوں مری کاغان ناران دا وی کوئی سواد، اوہنوں دنیا ہنیری لگدی ہے، کیونکہ اوہ اندر مطمئن نہیں نا۔ تو اللہ نے فرمایا، فیہ سکینۃ من ربکم، او زندہ لوگو، اگر پوری طرح سکون اور مطمئن ہونا چاہندے ہو اور پرسکون ہونا چاہندے ہو، تے جتھے درویش صندوق وچ ستا ہووے، اوہدے کول تھوڑی دیر بہہ جایا کرو، تہانوں سکون ملیا کرے گا۔ سبحان اللہ، ارے کیا بات ہے۔ ارے بھائی، آپ کو سمجھ آئی؟ ایہہ جیہڑا لوگ سفر کر کے جاندے نا، چلو اللہ والیاں کول بہویے، چلو فلاں درویش کول بہویے، چلو فلاں اللہ والے کول بہویے، فلاں بزرگ دی مزار تے بہویے، تو دا مطلب کی؟ اللہ فرماندے نیں، فیہ سکینۃ من ربکم، ایہدے وچ رب دی طرفوں سکون ہے۔ رب دی طرفوں۔ اچھا، بندے سوچن بھئی سکون اوتھے، اسی پھر کی کرن جانے؟ بس سکون ہے تے اوتھے، سانوں کی آہندے ہو؟ میں کہیا، چودھری بیٹھا ہووے نا، چودھری، چلو چودھری نہیں آہندے، مثال ہی دینی ہے، بابیاں دی مثال ہے، اسی تے اگوں دینی ہے، بابے مثال دیندے نیں۔ بابے کوں کسے پچھیا بھئی تہاڈے کول بہن دا سانوں کی فائدہ ہے؟ تو نوکر انہاں نوں پکھا پیا جھلدا۔ انہاں آکھیا، کن پیا پکھا جھلدا جی تہانوں؟ فرمایا، ہوا تینوں نہیں لگدی پئی؟ اس آکھیا، آہو جی، تہاڈے توں ودھی پھر ساڈے۔ تے فرمایا، پھر اینی رمز سمجھ لے نا، جدوں اسی اوتھے جا کے بہہ جانے آں تو سکون نازل تے انہاں تے ہو رہیا ہوندا ہے، انہاں دے صدقے نال ساڈے تے وی ہوا پھر جاندی ہے۔ ارے بھائی، مسئلہ سمجھ آیا؟ ہاں، تو عرض کر رہا کہ اللہ والیاں کول بہن نال سکون محسوس ہوندا ہے۔ تو اس صندوق وچ اللہ والے آپ نہیں سن، اوہ چیزاں سن جیہڑیاں میٹیریل دے اعتبار نال تے دنیاوی سن، لیکن کجھ عرصہ انہاں پیاریاں نال لگیاں رہیاں نیں۔ ایہہ گل پوری ہو گئی جیہڑی تہانوں دسنی سی کہ مثلاً جوڑے نیں یا کپڑے نیں، تو اوہ دنیا دے جوڑے اور کپڑے سن، دنیا تے بنے سن۔ بس انہاں وچ خصوصیت ایہہ کہ اوہ انہاں رب دیاں محبوباں دے نال لگیاں رہیاں نیں۔ ارے بے چین لوگو، بے سکون لوگو، اپنا کچھ وقت نکال کے کسے رب والے دی مزار کول بہہ کے تھوڑا جیہا اپنے دل نوں انہاں دی بارگاہ وچ پیش کریا کرو۔ دلاں دا سکون انہاں تھاواں تے جتھے درویش جلوہ گر نیں۔ سنیے اور یاد فرما لیجئے کہ اگر اللہ دیاں محبوباں دے قدماں نال جوڑا لگ جائے، کپڑا لگ جائے، تو اوہدے وسیلے نال دعا کردے سن بنو اسرائیل۔ اللہ انہاں دے وسیلے نال کیتیاں ہوئیاں دعاواں سن لیندا سی۔ اسی وی رب والیاں دے وسیلے نال رب کولوں منگنے آں، شرک نہیں کردے۔ اسی ایہہ سمجھنے آں کہ حقیقی نافع اللہ تعالیٰ دی ذات ہے۔ رب توں علاوہ کوئی نفع اور نقصان دا حقیقی وارث نہیں۔ پتر اللہ ہی دیندا ہے۔ اور کامل درویش دی نشانی سن لو بچیو، جیہڑی نشانی دساں یاد رکھیا کرو۔ کامل درویش انج نہیں آہندا کہ اینوں میں پتر دتا ہے۔ جیہڑا انج آکھے یا جاہل ہے یا شیطان دا مسخرہ ہے۔ بھئی میں فلانے بندے نوں پتر دتا ہے۔ ایسا کیسے ہو سکدا ہے؟ پتر اللہ دیندا ہے، درویش دعا دیندا ہے۔ تو اگر کوئی درویش ایسی بات پہلے تے کرے گا نہیں، اگر کرے گا تو آکھے گا اسی تے میاں دعا کرن والے آں، کرم رب ہی فرمایا ہے۔ آپ نوں سمجھ آیا؟ ایہہ جیہڑے شیخی خورے ہوندے نا پئے آکھن دے، بس اسی ہوا چ اڈنے آں تے اسی فلاں کرنے آں، اسی فلاں کرنے آں، سمجھ لیا کرو ڈھونگیے نیں۔ ایویں ڈھونگ بنایا نیں، اسی فلاں کر دینے آں تے اسی فلاں کر دینے آں، اسی فلاں۔ اوہ راضی نہ ہووے تے کچھ وی نہیں ہوندا۔ تو بادشاہ لوک نیں، اک واری لسی دم کر رہن تے 40 دن ددھ لیندے رہندے۔ تے اسی ڈردے مڑ دیندے رہنے آں، ویسے مڑ جمے نہ۔ بولدے نہ ہوئے۔ اسی مڑ ڈردے دیندے رہو، انہاں کول لسی دم کرائیے۔ ایسا نہیں ہے۔ اللہ والیاں دی اللہ دی بارگاہ وچ بڑی مقبولیت ہوندی ہے، انہاں دے قرب وچ بڑے فیضان ہوندے نیں۔ لیکن اللہ والے تے اللہ وچ فرق محسوس کریا کرو۔ نال نہ رلاؤ، تہاڈی مہربانی۔ اللہ والا اوہ ہے جیہڑا اللہ نال ملائے، آپ اللہ نہ بنے، آپ اتنا تکبر نہ کرے۔ اللہ والا اوہ ہے جیہڑا عاجز ہو کے بندیاں نوں رب دے نال ملاندا ہووے، اوہ اللہ والا ہوندا ہے۔ اور اللہ والیاں دی علامت کیا ہے؟ ہاں ہاں۔ میرے حضور نے ارشاد فرمایا، میرے نبی نے ارشاد فرمایا۔ اور سنو بھائی، ایہہ میرا جملہ اپنے دل دیاں تختیاں تے نوٹ کرو۔ ساری کائنات وچوں سب توں زیادہ عارف اللہ دی ذات دے رسول اللہ نیں۔ رسول اللہ توں وڈا کوئی عارف اس کائنات وچ گزریا ہی نہیں۔ ولی اللہ، غوث، قطب، سارے ہیٹھاں درجے نیں۔ حضور انبیاء توں وی افضل۔ حضور سب توں بڑے عارف نیں اللہ دی ذات دے۔ حضور جس چیز نوں حضور صحیح سمجھیا ہے، اگر رب دی ذات دا عرفان چاہندے ہو تے رسول اللہ دے طریقے دے مطابق چلیا جے، نہیں تے تہانوں رب دی ذات دا عرفان نہیں ملنا۔ حضور دا طریقہ، حضور دی شریعت، حضور دا طریقہ، حضور دی شریعت سب توں افضل تے سب توں اعلیٰ، اور اوہی طریقہ ہے جو رسول اللہ لے کے آئے سی۔ تصوف شریعت دا خادم ہے۔ شریعت مقصود اصلی ہے، شریعت گوہر نایاب ہے، شریعت عطائے مصطفیٰ ہے۔ شریعت ہی اوہ قانون ہے جیہڑا قیامت تک رسول اللہ دے غلاماں نوں حضور نے عطا فرمایا۔ شریعت چھوڑ کے جیہڑا رب ڈھونڈے یا جیہڑا رب دسن دا ارادہ کردا ہووے، میں رب دسنا، لیکن شریعت نوں چھوڑ، اوہ جھوٹا اور زندیق۔ آپ نوں سمجھ آ گئی کہ نہ؟ سو شریعت مطلوب اور مقصود ہے، چونکہ مزارات اور درباراں دا اج کل ماحول ہے بنیا ہویا، تے اوتھے غیر شرعی کم ہوندے نیں۔ انہاں نوں تسی ایہہ نہ سمجھیا کرو بھئی ایہہ وی دین نیں۔ دین اوہ ہے جیہڑا قرآن و سنت وچوں آئے گا۔ باقی بابیاں دی مرضی ہو، جو مرضی نیں کردے رہن۔ ساتھوں میاں لڑیندا ہے، ماڑے جیہے بندے آں۔ سمجھ آ گئی کوئی نہیں جی؟ اوہ وی ڈاڈھے نیں تے انہاں دے کوئی ملنگ وی ڈاڈھے نیں، اوہ چار پنج گالاں تے ایویں لنگھدیاں پھوک چھڈدے نیں۔ لیکن ساڈا کم ہے ایتھے کھلو کے دس چھڈنا کہ بابا جی، شریعت سب توں وڈی ہے۔ اسی سارے شریعت دے تابع ہاں، شریعت ساڈی تابع نہیں۔ متوجہ ہو، مسئلہ سمجھو اور غور فرما لو۔ گرامی قدر احباب، اے معزز حضرات، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، اے حدیث پاک ہے اور اس کو یاد کر لیں۔ یا رسول اللہ، اللہ والا کون ہوندا ہے؟ ہائے ہائے ہائے۔ میرے نبی نے ایہہ نہیں فرمایا جیہدا تعویذ چلدا ہووے اوہ اللہ والا ہے۔ میرے نبی نے ایہہ نہیں فرمایا جیہدیاں دعاواں قبول ہون تے اوہ اللہ والے ہون دی نشانی۔ میرے نبی نے ایہہ نہیں فرمایا جیہڑا چمتکار دکھائے، کرامات دکھائے، اوہ ولی اللہ ہے۔ میرے نبی نے فرمایا جنہوں ویکھیاں رب یاد آئے، اوہ اللہ والا ہوندا ہے۔ اللہ والے دی علامت کیا ہے؟ کہ اوہدے چہرے تے نظر پوے تے اللہ یاد آ جائے۔ سمجھ لو اللہ والے۔ ایہہ نشانی میں نہیں بیان کیتی، ایہہ اللہ دے محبوب نے بیان فرمائی کہ اللہ والا اوہ اے جنہوں تکیاں رب یاد آ جائے۔ عزیزو اور ساتھیو، سو میں بات دور نہ چلی جائے، اپنے قریب قریب رکھاں۔ مکہ شریف اور مدینہ شریف، اوہدے ہر ہر ذرے نال عشاق پیار کردے۔ اوہدی وجہ کیا ہے؟ واللہ، اس دی وجہ ایہہ ہے، اسی جاندے آں نا اوتھے، درویش لوگ سنی سارے، تے جتھے سانوں پتہ لگے نا کہ فلاں غار وچ حضور نے اک سجدہ کیتا، غار سجدہ فلاں جگہ تے، تے اسی اوتھے ٹر جانے آں۔ سانوں پتہ لگے کہ فلاں غار اوہ اے جتھے حضور سرکار تے پہلی وحی نازل ہوئی سی، تے اسی اوہ تھاں وی ویکھن ٹر جانے آں بھئی ایتھے میرے حضور سجدے کردے آ جتھے وحی نازل ہوندی اے۔ میں صدقے جاواں، سانوں پتہ لگے کہ ایہہ اوہ غار اے جتھے رسول اللہ ابوبکر صدیق نال جلوہ کر رہے سن، تے اسی اوتھے ٹر جانے آں۔ سانوں پتہ لگے جی مدینے شریف وچ اک باغ اے جتھے حضور نے ہتھاں نال کھجوراں لائیاں سن، تے اسی حضرت سلمان فارسی دا باغ ویکھن ٹر جانے آں۔ تو بھئی صدیاں لنگھ گئیاں، لیکن انہاں تھاواں نال ساڈی عقیدت تے احترام دا تعلق گھٹیا نہیں۔ تے سانوں کوئی پچھے، اوہ پچھدے وی نہیں بھئی ایتھے ہن کی اے؟ اوہ ایہہ گل تے صدیاں پہلاں دی اے، ہن ایتھے کی اے؟ تے اسی آہنے آں، ہن وی سانوں ایہہ تھاں اونجے ہی پیاری لگدی اے، جتھے 1400 سال پہلاں حضور قدم رکھیا سن تے ایہہ تھاں ہن وی پیاری لگدی۔ اسی حضور نوں منیا اے۔ بھاجی، ایہہ جملہ سنو نا، کی کہیا میں؟ اسی حضور نوں منیا اے تے حضور دی وجہ توں ہر اس چیز نوں منیا اے جیہدے نال میرے نبی دی نسبت ہو گئی اے۔ الحمدللہ رب العالمین۔ اعلیٰ حضرت عظیم البرکت فرماندے نیں، انہیں جانا، انہیں مانا، نہ رکھا غیر سے کام۔ شعر اسی اگے میں پڑھدا ہوندا ساں بچپن، جس ویلے میں مدرسے پڑھدا ساں، اس ویلے وی پڑھدا ساں۔ پر ایہہ جدوں بابے رضوی پڑھیا اے نا، فیر سانوں پتہ لگا بھئی ایہدے چ آہ مطلب وی موجود اے۔ فرمایا، انہیں جانا، انہیں مانا، نہ رکھا غیر سے کام، للہ الحمد، للہ الحمد، میں دنیا سے مسلمان گیا۔ للہ الحمد۔ الحمدللہ رب العالمین۔ کیا بات ہے اعلیٰ حضرت دی۔ سرکار فرماندے نیں، جان و دل، ہوش و خرد، سب تو مدینے پہنچے تم نہیں چلتے رضا، تم نہیں چلتے رضا، سارا تو سامان گیا۔ ارے بھائی سمجھیے، میرے اعلیٰ حضرت فرماندے نیں، جان و دل، جان، دل، ہوش، حواس، جان و دل، ہوش و خرد، سب تو مدینے پہنچے تم نہیں چلتے رضا، کیوں نہیں چلتے رضا؟ سارا تو سامان گیا۔ اللہ اکبر۔ سامان تو چلا، اے رضا اب تم بھی چلو۔ اللہ اکبر کبیرا۔ عزیزانِ من، جنہاں دے دل وچ تانگھ ہوئی نا تے انہاں دے جان و دل چلے گئے اوتھے، اوہ وی ٹرے ہی جان گے۔ ایہہ نہیں ہو سکدا کہ فیر اوہ نہ جان، نہیں، انہاں دی وی حاضری ہوئی جاندی ہے۔ بس وقت دا انتظار فرمایا جائے، واری دا انتظار کریا جائے، انشاءاللہ حاضری ہو ہی جاندی ہے۔ اے عزیزانِ من، تو عرض گزار ہاں، تسی کہہ سکدے ہو فیر تساں آپ ونڈ بنائی ہے۔ میں کہیا آپے نہیں بنائی، اللہ تینوں کعبہ شریف لے جائے۔ اللہ فرماندے، إن الصفا والمروة من شعائر الله۔ فرمایا، صفا تے مروہ میریاں نشانیاں نیں۔ تو ایمانداری نال سوچ کے دسو، انہاں پہاڑیاں چ ہے کی؟ سوائے اس گل دے کہ اوتھے اللہ دے ولیاں دے قدم شریف لگے آئے۔ چلو تھوڑا جیہا ہور اراں ہو آؤ۔ اوتھے حاجی جاندے نیں، ہن مڑ اللہ لے جائے حاجیاں نوں تے اوتھے کنکرے ماردے۔ پچھو بھئی کنوں ماردے ہو؟ اوہ کی آہندے نیں؟ شیطان۔ بھائی جی، جے نریاں کنکریاں ہی مارنیاں ہون تے شیطان تے ایتھے وی بڑے نیں۔ کی آہندے ہو؟ ناراض تے نہ ہوئے۔ جے نریاں کنکریاں ہی مارنیاں ہون نا، تے ایڈا پندھ کرن دی کوئی نہیں لوڑ، تے ایتھے وی لبھیاں ہر تھاں توں لبھ جاندے۔ بلکہ اوہ وی لبھ جاندے نیں جیہڑے اوہندے وی استاد نیں۔ جی، جنہاں کولوں اوہ سبق لیندا ہے، بھائی میں وی بڑا وڈا بنیا پھردا، پر کٹیا جے مینوں۔ اوہ تے ایتھے وی ہے، لیکن ایتھے ماریا راضی نہیں ہوندا۔ جانِ من، سمجھ آئی جے کہ نہیں؟ یا اللہ، پاک تھاں ہے تیری، شیطان ایتھے وی ہے، جے حکم ہووے تے ایتھے ہی کوئی چار روڑے مار لئیے۔ فرمایا، گل نریاں روڑیاں دی نہیں، اسے تھاں تے آ کے مار جتھے میرے محبوب نبی کھلو کے مارے ہے، گل ایہہ ویکھنی ہے۔ ایہدے اندر چھپی رمز نوں سمجھنا کمال ہے کہ اوہ ہر تھاں تے ہی شیطان تے ہے، لیکن اوہ اللہ فرماندا ہے، ہر تھاں تے نہیں مارنے، اوتھے کھلو کے مار تے اوسے دن مار، اوسے رنگ چ مار جتھے جتھے میرے نبی مارے ہے۔ جدوں توں اس ادا نوں دہرائیں گا، میں تاں تینوں معاف کراں گا، کیونکہ میرے یار والی ادا دہرا رہیا ایں۔ میں ایہہ کنکریاں والا وچ کم سنیاں نے پایا۔ ایہہ وی شریعت ہے۔ سو بھائی، شریعت نام ہے اللہ والیاں دیاں نسبتاں تے اوہدیاں اداواں دا۔ دوڑنا ادا ہے۔ صفا تے مروہ دے درمیان دوڑنا، چلو باقی چھڈ دیو۔ جدوں بندہ طواف کردا ہے نا، تو پہلے ترے پھیرے موڈھا ننگا کرنا ہوندا ہے۔ جی، طواف کردیاں بندے نوں انج ہونا چاہیدا ہے جیویں عبادت وچ، یعنی نماز وچ، نفلاں وچ، تلاوت کلام مجید وچ، انج ہونا چاہیے طواف کرنا۔ پوری دنیا وچ جتھے وی انسان ٹرے، جے آکڑے، تے اللہ فرماندا ہے، پسند نہیں کردا کہ توں آکڑیں۔ اللہ فرماندے نیں، زمین تے اکڑ کے نہ چل، بندیا عاجز ہو کے چل۔ لیکن جدوں اوہدے گھر جائیے تے اللہ فرماندا ہے، ایتھے ترے پھیرے ذرا آکڑ کے لا۔ موڈھا ننگا کر، تیرے جیہڑے مسل نیں نا، ڈولے نیں، ایہہ بندے ویکھن۔ تے تھوڑا جیہا سینہ پھلا، تے جیویں پہلوان ٹردے نیں نا، چھوٹیاں قدماں وچ، اچھل اچھل کے، انج کر کے ٹر۔ اللہ سوہنیا، پچھاں ساڈے گھر تے منع۔ فرمایا، ایتھے کر، کیونکہ میرے نبی دے صحابہ جدوں ایتھے آئے سن نا، تے اللہ فرمایا سی، محبوبا، انہاں نوں آکھو، کافر آہندے نے لسے ہو گئے نے مدینے جا کے، کمزور ہو گئے نے، انہاں نوں آکھو ذرا تھوڑا جیہا چھاتیاں ننگیاں کرن اک وار، انہاں نوں پتہ لگے پر نرے لسے نہیں ہوئے۔ آ درویش لسے ہو جان تے فیر پیراں نوں بندے آہندے نے، بئی مار چھڈیا اے جی۔ اللہ اکبر۔ سائیاں فرمایا، ذرا بازو باہر کڈھو اور ٹرو وی انج جیویں پہلوان ٹردے نے۔ او کافر ٹر گئے، مر گئے، ہن سانوں کیہڑی لوڑ ہے اوتھے آکڑن دی؟ جنہاں کافراں نوں او وکھانا سی، او تے ٹر گئے، مر گئے۔ ہن وی حکم ایہی ہے، بئی جدوں جانی پہلے ترے پھیرے بازو باہر کڈھ، انج کر کے کر، تھلوں دی لیا تے پیر چھوٹے کر تے چھاتی باہر کڈھ تے آکڑ کے ٹر۔ جیہڑے کدی نہیں آکڑے، اوتھے او وی آکڑے ہوندے۔ متوجہ ہو کہ نا؟ ہائے ہائے، میں صدقے جاواں۔ فرق صرف اینا ہی ہے جے کسے دی سمجھ وچ آ جائے، چونکہ مصطفیٰ دے صحابہ اس جگہ تے اس طرح ٹرے سن۔ تو اللہ فرماندا ہے، جویں نبی دیاں یاراں رمل کیتا سی، رمل کیتا سی، اسے طرح تسی وی کرو، طواف قبول کراں گا تے راضی ہو جاواں گا، ثواب چوکھا دیاں گا۔ بھائی، ایہہ گلاں دین وچ میں تے نہیں شامل کیتیاں یا کسے ہور بندے نہیں کیتیاں، ایہہ دین دا حصہ نے۔ ویسے اک میں نا عرض کردا جاواں، اللہ تہانوں وی لے جائے تے ہور وی بندے جاندے نے، یا شاید کوئی میری گل سن لوے، بیٹھا ہووے تے کسے نوں سنا دیوے۔ بڑا عجیب سلسلہ ویکھی دا ہے اوتھے۔ بندیاں موبائل کڈھیا ہوندا ہے، اودوں طواف کردے نے، اودوں پچھوں بیوی نال رلایا ہوندا نے یا بچیاں نال۔ بھلا ویہندی رہن، میں آ کعبے دے وچ تے طواف پیا کرنا۔ او سارے پھیرے او موبائل چلائی رکھدے نے۔ میری سمجھ وچ ایہہ نہیں آوندا بھئی ایہہ کیویں دا طواف پئے کردے نے جیہڑا موبائل چلا کے پئے کردے نے۔ اچھا، ایمانداری نال دسو، فیر انج سنگی کردے نے، او انج ہتھ چیندے نے تے دوجے نوں آہندے نے، بھئی آ میری فوٹو چھکیں۔ جیہڑی دعا اسی فوٹو چھکین واسطے پئے منگنے آں، او قبول ہوندی ہے؟ جدوں اسی ہتھ ہی اس واسطے اٹھائے نے، واہ فوٹو چھکن والا فوٹو چھک لے تے پچھاں ٹر جائے، واہ ہن واہ بیلی کعبے کھلوتا ای۔ ہاں جی؟ ہاں۔ چلو، کنڈ دی تے چھٹی ہو سکدی ہے، ایس کیفیت دی چھٹی کیویں لواں گے؟ بس ساڈی فوٹو چھک، پچھلیاں نوں پتہ لگے، بندہ ہن کعبے کھلو کے دعا پیا منگدا ہے۔ چلو، ایندی وی تسی چھڈو، جیہڑا بندہ ست طواف دے شت شوط نے، پھیرے نے، ستاں پھیریاں وچ ہی موبائل چلائی رکھدا ہے، ہتھ وچ پھدیا ہوندا تے اودوں گلاں کردا جاندا ہے، تے اودوں طواف پیا کردا ہے۔ مڑ مالک اوہدے ویہڑے آئے نوں، ہو سکدا ہے انہاں نوں وی چھڈ دے۔ ساڈی کوئی لڑائی ہے بھائی؟ لیکن ایہہ کم قابل تقلید نہیں، قابل مذمت ہے۔ جدوں بندہ کعبے شریف طواف کر رہیا ہووے، اوہدیاں لباں تے ذکر الٰہی ہونا چاہیے، اوہدی طبیعت اتے خشیت الٰہی، خوف خدا دا غلبہ ہونا چاہیے، اوہدی طبیعت اتے توبہ دے، زبان اتے توبہ دے الفاظ ہونے چاہیے، اللہ دی حمد اور اوہدی ثنا ہونی چاہیے، نہ کہ اس جگہ تے وی جا کے تے انسان دا خیال انہاں چیزاں دی طرف ہی ہووے۔ ہر وقت زبان تے توبہ اور استغفار اور ذکر الٰہی اور تسبیح الٰہی ہونی چاہیے۔ اور اگر ممکن ہووے تو حضرت عمر بن خطاب جیہڑا حجر اسود اور کعبہ شریف دے دروازے دے درمیان والی جگہ ہے، اس نوں سدے نے ملتزم، چمٹنے کی جگہ۔ رسول اللہ اک ہتھ رکھدے سن ادھر تے اک ہتھ رکھدے سن کعبہ شریف تے اپنا سینہ نال لاندے سن۔ تو ایسا ممکن تے نہیں ہوندا ہونا، لیکن ایسا سنت ہے۔ تو حضرت عمر رو رہے سن اوتھے۔ تو میرے نبی پاک سرکار نے فرمایا، عمر رو، ایہہ رونے دی تھاں ہے، ایتھے رونا بندا ہے۔ سو بھائی، اوتھے جاؤ، اگر اللہ تہانوں توفیق دیوے، تے اوتھے موبائل کڈھ کے تے ست پھیرے نہ لایا کرو۔ بعض سنگی کردے نے جی، اسی وچوں موبائل دے دعائیں ویہندے پئے ہونے آں تے فون آ جاندا ہے۔ تے بھائی، دعائیں زبانی کر، پنجابی چ کر، تیرے رب نوں ساریاں زباناں آندیاں نے۔ توں پنجابی چ کردا رہو، توں اردو چ کردا رہو، نہیں عربی آؤندی تے جیہڑی زبان بولی چ مرضی آ، جیہڑی دعا مرضی آ پڑھدا جا، تیرا رب قبول کردا جائے۔ وما علینا۔